حالات ہی کہ ذہن اے بن چکا ہے کہ اساں جڑے اعمال کرے نے ہیں آپ صلی اللہ علیہ وسلم تے پیش تھینے ترے دیواراں دے اندر تاں 15 نمازاں پڑھنیاں آپ صلی اللہ علیہ وسلم تے اگر اعمال پیش تھی دے ہوندے زندگی دے اندر تو امام الانبیاء تک جس ویلے خبر پہنچی کہ حضرت عثمان شہید ہو چکے نا آپ صلی اللہ علیہ وسلم 1400 تو زیادہ صحابہ کرام تو بیعت کی دی کہ اساں حضرت عثمان دے خون دا بدلہ گھننا ہے صحابہ کرام بیعت کی تھی رب العالمین تو رضا دیاں ٹکٹاں جاری کر دیتیاں لقد رضی اللہ عن المؤمنین اس یباشرونک تحت شجرہ میں نے اللہ مردی قسم ہے انہاں ایمانداراں تے میں اللہ راضی ہو گیا تیرے ککر دے درخت لے آپ صلی اللہ علیہ وسلم دے دست مبارک تے بیعت پہ کرے نہن بیعت مکمل تھی آپ صلی اللہ علیہ وسلم حضرت عثمان دی شہادت دی خبر سن کے صحابہ کرام تو بیعت کی دیئے کہ حضرت عثمان تا زندہ موجود ان مکہ مکرمہ دے اندر 8 میل دا فاصلہ بندہ ہے اگر حضرت عثمان رضی اللہ تنو دیاں نمازاں حضرت عثمان دا ذکر حضرت عثمان دے اذکار حضرت عثمان دی تسبیحات نیک اعمال آپ صلی اللہ علیہ وسلم تے پیچھے دے ہوندے زندگی دے اندر تو آمنہ دلال نو صحابہ کرام تو بیعت گھنن دی ضرورت قرآن پاک دے الفاظ سورت دنا سورت ہود 12واں پارہ رب العالمین فرمیندے وَلِلَّهِ غَيْبُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَإِلَيْهِ يُرْجَعُ الْأَمْرُ كُلُّهُ آخری آیت میرے سامنے کھلی ہوئی ہے سورت ہود دی آسمانہ دے اور زمین دے غیب دا مالک صرف اللہ ہے تو سارے دے سارے عمال اللہ کریم دو پیش تھینے نا آپ صلی اللہ علیہ وسلم دا حسینہ بھی جو آسن ہونا برحق جمیلہ بھی جو اجمل ہونا برحق شریفہ بھی جو اشرف ہونا برحق آپ دا کریمہ بھی جو اکرم ہونا برحق شان دے مقام دے رتبہ برحق کے لیکن سارے عمال دا پیج ہونا اے صفت صرف اللہ کریم دا حق کے قرآن پاک دے الفاظ 22 سپارے ویچا اے میرے سامنے سورت فاتر کھلنی ہوئی ہے 22 سپارہ اتھا قرآن پاک دا انداز کے آئے ہیں تے آیت نمبر 10 رب العالمین فرمین الیہ یسعد الکلم الطیب اے حوالے تے میں اولی رکھی ہوئی ہے جتنے بھی کائنات دے اندر پاک کلمے ہی نا سارے دے سارے اللہ دے درباری پیج تھینے ذرا خیال جرا جملہ سنا میں اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید توجہ چرا جملہ سناونا چاہتا حباب نو جرے درود شریف والے کلمات اساں پڑھتے ہیں اللہم صلی علی محمد آخر تک اللہم بارک علی محمد آخر تک درود شریف والے کلمے بھی پاک نا تے اللہ کریم دے قرآن دا فیصلہ ہے پاک کلمے سارے دے سارے اللہ دے دربار پیچھی نے اس واسطے سارا عقیدہ قرآن دے مطابق یہ ہے کہ انسان جرے درود شریف دے الفاظ پڑھ دے اے پاک کلمے اللہ دے دربار پیچھی نے البتہ بھی گا جس ویلے پاک کلمے اللہ دے دربار عرض کرنے ہیں اللہ نبی سنے دے رحمت نازل کر آپ صلی اللہ علیہ وسلم دے برکت نازل کر اللہ بندے دی دعا قبول کر کے اے پاک کلمات والی اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے رحمت دے برکت بھیج چھڑے دے اب آپ عقیدہ رکھے اٹھے قرآن دے مطابق تے سارے جماعتی دوستانوں میری اپیل ہے اللہ تعالیٰ اونچا چمڑے
یہ زمین مسجدی دہاڑے قیامت توڑے میں نے حقیق گواہی دے سی قرآن پاک دا فیصلہ کیا ہے کہ پاک کلمے قید درباری پیش سینن جس ویلے درود شریف والے کلمے پاک ہیں وقت میری گزارش اللہ دنا اونچا چاون دی اے درود شریف والے پاک کلمے بھی قید درباری پیش سینن اللہ قبول کر کے اپنے حبیب کے رحمتاں دے برکتاں بھیج چھوڑے